نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت قال الله تبارك وتعالى في مقام آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما محبت نال باواز بلند درود پاک صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ ماشاءاللہ باقی ٹھیک ہے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا رحمت للعالمین گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصارا پیر کامل کاملہ رہنما مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم کی مان بگانی چیزیں اتے ذرا قدم سنبھل کے چا سجنا کی مان بگانی چیزیں اتے ذرا قدم سنبھل کے چا سجنا تیرا دوجا سا متن آوے تیرا دوجا سا متن آوے نا رب دی یاد بھلا سجنا اے غافل موت بھلا بیٹھو دل دنیا نال لا بیٹھو اے غافل موت بھلا بیٹھو دل دنیا نال لا بیٹھو ذرا ویکھتے صحیح اس دنیا نے ذرا ویکھتے صحیح اس دنیا نے کیتی کس دے نال وفا سجنا
گل سمجھ آئیے تو بولو چو سبحان اللہ میں کیے پیاخنا غور تے کر میرے بھائی بات سمجھتے صحیح ذرا ویختے صحیح اس دنیا نے ذرا ویختے صحیح اس دنیا نے کیتی کس دے نال وفا سجنا جیڑے دنیا تے خانے صدا گئے نے او نال بھی تے کچھ نہیں لے گئے نے جڑے پھلاں دی سیج تے سوندے سن جڑے پھلاں دی سیج تے سوندے سن ستے خاک تے بستر لا سجنا جڑے پھلاں دی سیج تے سوندے سن ستے خاک تے بستر لا سجنا تیرا دوجا سا متن آوے نہ رب دی یاد بلا سجنا بعد زمد و صلاة قبل صد احترام معزز حاضرین و ناظرین و سامعین کرام اجدی محفل پاک محترم بھائی محمد ریاض صاحب اور حافظ محمد ظفر صاحب دی والدہ دے ایسال ثواب واسطے انعقاد پذیر ہے جس دے اندر اساں سارے بھائی حاضر ہیں دعا فرماؤ کریم اللہ اس محفل پاک نو اپنی بارگاہ و شرف قبولی کے عطا فرما کے مرحومہ دی قبر نو منور فرمائے میرے تو قبل قبلہ علامہ صاحب نے ہر حوالے نال بڑی سونی گفتگو کی تھی ہے اور بالکل زیادہ وقت تو نہیں لواں دینی محفل دینی حوالے نال چند گلاں کرنگا تساں توجہ نال ہمت انگوش ہو کے میری گفتگو نو سنو گے سینہ ٹھرے گا کریم آقا دے غلاموں سب تو پہلی یہ بات ذہن وچ رکھو کہ جس موقع تے اساں سارے بھائی جمع ہاں یہ بات دل دی تختی تے لکھ لو اگر بھائی ریاض دی والدہ دنیا چھوڑ کے گئی ہے تے ایک دن آنے والا ہے کل نفس ذائقۃ الموت والا قانون ساڈے تے بھی لاگو ہوئے گا اس قانون تو کوئی بھی نہیں بچ سکتا اس واسطے میرے بزرگوں نوجوانوں بچوں یہ دنیا رہن دی جا نہیں بندہ رہن واسطے نہیں آیا جان واسطے آیا ہے مسافر بن کے زندگی گزار اتھے دل نہ لا بڑے بڑے آئے لیکن دنیا چھوڑ کے چلے گئے کسے نال وفا نہیں کیتی اس دنیا بے اعتباری کسے اتھے بیٹھ نہیں رہنا سب ٹر گئے وارو واری امام غزالی علیہ رحمہ فرماؤندن کہ جدو تو کسے دا نماز جنازہ پڑھیں اللہ نے اتنو موقع دیتا ہے غنیمت جان موقع کی ملیا ہے کہ جس دا نماز جنازہ پہ پڑھنے جڑا تیرے سامنے میت پہ آیا ہے یہ ہن ٹر نہیں سکدا بول نہیں سکدا چل نہیں سکدا توبہ نہیں کر سکدا اے دے واسطے توبہ دا دروازہ بند ہو گیا ہے تیرے واسطے توبہ دا دروازہ کھل ہے غنیمت جان اور اپنے رب نو راضی کر لے اجے تیرے کول وقت ہے میرے بھائی اے بات دل دی تختی تے لکھ لے اللہ فرماؤندہ ہے اذا جاء اجلہم لا یستاخرون ساعتم ولا یستقدمون جو موت دا وقت میں مقرر کر دیتا ہے ایک لمحہ بھی موت نہ اگے ہونا ہے نہ پیچھے ہونا ہے کئی جوان ویکھن بات سمجھ آ رہی ہے ہولی جا بولو چا سبحان اللہ بندہ ایک واری سبحان اللہ آکھے تے نوے نیکیاں مل دیں اشال ثواب دی محفل ہے تو سبحان اللہ نامی آکھو تقریر تے میں کر لواں لیکن یہ آدھے راشو تے ثواب ملدا راشی اس نیت نال بول چھڑو سبحان اللہ ایک واری اور بول دیو سبحان اللہ کریم آقا جو غلاموں کئی جوان اکھا نال ویکھن وہ سجنوں جنہ بڑے چاوان نال
گھر دی تعمیر شروع کی تھی، یہ بلڈنگ کھڑی ہو گئی، اجے گھر پلستر نہیں ہویا تے جوان دی قبر پہلے پلستر ہو گئی۔ او جوان اکھاں نال ویکھے کہ جنہ بڑے چاواں نال عید تے جوڑے بازار چوں خرید کے لے آندے، اجے کپڑیاں نو بٹن نہیں لگا تے کفن پہلے تیار ہو کے آ گیا۔ اے لمحہ فکری ہے تیرے تے میرے واسطے، اللہ نے زندگی دیتی، اس نو غنیمت جان کے، اس نو ضائع نہ کر، اپنے رب نو راضی کر۔ حکیم لقمان آخری وقت آیا نا تے اسرائیل نے سوال کیتا، اے لقمان اے دس ساری عمر جھونپڑی وچ گزار دیتی، گھر نہیں ہو بنایا؟ فرمایا ہاں اسرائیل، جدے پیچھے تیرے ورگا طاقتور لگا ہوئے، جدے پیچھے تیرے ورگا شاہ زور لگا ہوئے، کیا اس نو مکان بنان دی فکر رہندی ہے؟ فرمایا ساری عمر مکان بنان اچ نہیں گزاری، اپنے رب نو منان اچ گزاری۔ کریم نبی دے غلام میرے آقا دا کلمہ پڑھن والے ہو، اللہ دا قرآن اعلان پیا کردہ موت دی گل لئی رب کائنات نے اعلان فرمایا، اذا جاء اجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ موت جناب والا ایک لمحہ بھی موت دا کے پیچھے نہیں ہوئے گا، جو وقت مقرر ہو چکے آؤ۔ اے میرے بھائی یہ بات دل دی تختی تے لکھ لاؤ، موت سب نو آنی ہے۔ ولی موت آئے گی، غوث موت آئے گی، کتب موت آئے گی، نبیوں نو بھی موت نہیں چھوڑے آؤ۔ جڑا دنیا تے آیا اس نے دنیا چھوڑ کے جانا ہے، لیکن میرے بھائی اے بات دل دی تختی تے لکھ لے، ایک کافر نو موت ہوندی ہے، ایک منافق نو موت ہوندی ہے، ایک بے ایمان نو موت ہوندی ہے۔ کافر واسطے موت زحمت بن کے ہوندی ہے، نبی دے عاشق واسطے موت رب دی رحمت بن کے ہوندی ہے۔ نبی دے عاشق واسطے موت رب دی رحمت بن کے ہوندی ہے۔ آنا میرے آقا دی زاری زندگی دے آخری ایام نے، لجپال نبی دی طبیعت مبارکہ علیل، میرے آقا گھر دے اندر آرام پہ کر دینے، دروازے تے دستک آئیے، جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ فرماندی نے، من دکل باب دروازہ کٹکٹان والا کونے، آواز آئی میں عرابیاں دیہاتیاں، نبی پاک نو ملن واسطے آیا، طبیعت دا بھی پوچھنا ہے، زیارت بھی کرنی ہے۔ میرے آقا دی بیٹی بولی، میرے نبی دی نور نظر بولی، دل دا ٹکڑا بولی، آن والے میرے ابو دی جے طبیعت ٹھیک نہیں، اج واپس چلا جا کل نہیں۔ لوگوں ذرا توجہ کرنا، جدوں رات گزری ہے دن چڑھیا، دروازے تے دستک پھر رہی ہے، اندر آواز پیوں دی، پوچھیا جا رہا ہے آن والے کون؟ آکھیا میں عرابیاں بڑا لمبا پینڈا کر کے آیا ہوں، نبی پاک نو ملن واسطے آیا ہوں، زیارت کرنی ہے۔ میرے آقا دی بیٹی باپ دی خدمت بھی کر دیئے، اپنے باپ دے کول بیٹھی ہوئی ہے، اپنے ابو دے نال گلاں بھی کر دیئے۔ آکھیا آن والے میرے ابو دی جو طبیعت ٹھیک نہیں ہوئی، کل نہیں، تیسرا دن ہویا، دروازے تے دستک آئی ہے۔ میرے آقا نے فرمایا بیٹی فاطمہ، جی بابا آن والا کون ہے؟ آکھیا بابا آن والا آدھا ہے میں عرابیاں، میں پینڈواں، نبی پاک نو ملن واسطے آیا، بڑا لمبا پینڈا کیتا ہے۔ میرے آقا نے فرمایا دی رانی دروازہ کھول دے، آن والا پینڈو نہیں، آن والا دیہاتی نہیں، عرابی نہیں، آن والا اوے جڑا پتراں کولو ماواں کھولیندا ہے، آن والا اوے جڑا وسدیاں گھراں نو اجاڑ دیندا ہے، آن والا اوے جڑا بیراواں کولو بیرا کھولیندا ہے، آن والا اوے جڑا ویراں دے وچ جدائیاں پا دیندا ہے، آن والا اوے جڑا بیلیاں دے وچ جدائیاں پا دیندا ہے۔
بابا آن والا اسرائیل ہے، جی بیٹا اسرائیل ہے۔ فرمایا بابا ایتے جس دے دروازے تے جائے دستک نہیں دیندہ، ساڑھے دروازے تے آکے دستک کیوں پیا دیندہ ہے؟ فرمایا بیٹی اے دروازہ عام دروازہ نہیں، اے نبیان دے سردار دا دروازہ ہے، ختم نبوت دے تاجے دار دا دروازہ ہے۔ تھوڑی جی آواز کھول دے، تھوڑی جی آواز کھول دے، بند کر دے، بند کر دے۔ میرے آقا دے دروازے تے اسرائیل اجازت پہ منگ دے، میرے آقا دی شان تے ویکھو نا، بولو ذرا سبحان اللہ۔ ملہ آدھا نبی تے میں اکو جے نوز باللہ میں کہ خیال کرنا نبی دی شان دروازے تے آگے اسرائیل بھی دستک پہ دیندہ ہے، سونیا اجازت ہوئے تے اندر آواں، سینہ جدہ ٹھریا ہو بندہ بولے سبحان اللہ، اجازت ہوئے تے سونیا اندر آواں، اے میرے نبی دی عزت و شان ہے، میرے نبی دا مقام ہے، تائیوں تے شہران دا کیسے سمجھیں گے تیری شان زمانے والے، کیسے سمجھیں گے تیری شان زمانے والے، خود مٹیں گے وہ تیرا نام مٹانے والے، خود مٹیں گے وہ تیرا نام مٹانے والے۔ جناب اسرائیل نو اجازت ملی اندر داخل ہوئے، نبی کو پہلے اجازت لئی جان دیئے پھر روح قبض کیتی جان دیئے، ہر نبی دی شان ہے وے، ہر نبی کو پہلے پوچھیا گیا آج واری تیرے تے میرے نبی دی، آمنہ دے چن دی، دکھیاں دے سجن دی، رب دے مائی دی، عرشاں دے رئی دی۔ لوگو جناب اسرائیل آئے آکھیا سونا جے اجازت ہوئے، میرے آقا نے فرمایا اسرائیل تینوں اجازت ہے، جدوں بندے دی جان نکل دی انگوٹھیاں کلو نکلنی شروع ہون دیئے، سجنوں اکھاں تبدیل ہو جاندیاں نے، نک دی ہڈی ٹیڑی ہو جاندیے، اسرائیل کلا نہیں ہوندہ، نال فرشتیاں دی پوری جماعت ہوندیے، جڑی سارے جسم دی جان نکال کے اکٹھیاں کر کے اسرائیل دے حوالے کر دیتی جاندیے۔ جدوں آج میرے آقا نے اجازت دیتی، لجپال نبی نو تھوڑی تکلیف محسوس ہوئی، میرے آقا نے فرمایا اسرائیل رک جاؤ، تو سے نہیں بولنا سبحان اللہ، میرے آقا کیوں پہ رک دینے، اسرائیل رک جاؤ، جی یا رسول اللہ حکم ہوئے، میں غلام ہوں، میں نوکر تساں سردار ہو، اسرائیل تینوں اس واسطے نہیں روکیا، مینوں تھوڑی تھوڑی تکلیف محسوس ہو رہی، اس واسطے نہیں روکیا، فرمایا سونا میں تے بڑا خیال پیا کرنا، اللہ دا آرڈر بھی ہے، اسرائیل جدے وال پیا جانا اے عام نہیں ہو، اے میرا حبیب میرا محبوب خیال کری، سونا نبی میں تے خیال پیا کرنا، میرے آقا نے فرمایا اسرائیل تینوں اس واسطے نہیں روکیا، اس واسطے روکیا اے دسنا جدوں کسے گناہگار دی جان لینا ہے کتنی تکلیف دینا ہے، میں تے نبیاں دا سردار ہوں، ختم نبوت دا تاجدار ہوں، تو میرا خیال بھی کرنا پیا ہے تے پھر بھی تکلیف بھی ہوندی ہے۔ جناب اسرائیل پتہ کیاں دینے، یا رسول اللہ گناہگار نو اتنی تکلیف ہوندی ہے، او تے لون لون دے مڈ دکھ ہوندا ہے، تکلیف ہوندی، میرے آقا نے اس واسطے فرمایا لوگو 300 تلوار دا وار ایک
طرف موت دا ایک جھٹکا، ایک طرف 300 تلوار دا وار بھی اتنا تکلیف نہیں دیندا جتنا موت دا ایک جھٹکا تکلیف دیندا ہے۔ میرے آقا نے فرمایا اسرائیل پھر انج کر، میں تینوں کھلی چھٹی دینا، جتنی تکلیف دینی مینوں دے لا، میرے کسی امتی دی جان کٹدے ہویا تکلیف نہ دے۔ اپنے نبی دیاں کریمیاں تے ویکھو، مہربانیاں ویکھو، کتنا کریم نبی۔ اس ویلے کون کسی نو یاد رکھ دے؟ اس ویلے تے بندہ ماں باپ نو بھول جاندہ ہے، اولاد نو بھول جاندہ ہے، رشتہ داراں نو بھول جاندہ ہے۔ کتنا مہربان نبی ہے، کتنا پیار ہے اپنی امت دے نال۔ میرے آقا فرماؤندے ہیں اسرائیل جتنی تکلیف دینی میرے والو تینوں کھلی چھٹی ہے، مینوں دے لا، پر میرے کسی امتی نو دکھ نہ دیں۔ اور میرے بھائی، میرے بزرگ، میرے بچے، یہ بات پھر دل دی تختی تے لکھ لینا۔ جس نبی دی ساری زندگی امتی کردیاں گزر گئی، امتی دا بھی تے حق بنندہ ہے او دی ساری زندگی نبی کردیاں گزر جائے۔ ساری زندگی میرا نبی امتی کردہ رہے ہو۔ حضور پیدا ہوئے تاوی امت دی فکر، حضور مکے وچ تاوی امت دی فکر، مدنی زندگی امت دی فکر۔ میرا نبی معراج دی رات عرشاں تے گیا تاوی امت دی فکر ہے۔ سجنوں کدی غاراں وچ امت واسطے روندا پیا ہے، کدی بازاراں وچ میرا نبی امت واسطے روندا پیا۔ سجنا اج ظاہری زندگی دے آخری ایام نے تاوی میرا نبی امت واسطے روندا پیا۔ تائیوں تے شہزادہ ہے کہ ہمیں اپنا وہ کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو، ہمیں اپنا وہ کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی ہو۔ ساری زندگی میرا نبی امتی کرے، امتی دا بھی حق بندا، ساری زندگی او دی نبی کر دیا گزر جائے۔ او کنج نبی کرے، صرف زبان چو میرے نبی دے ذکر دے نعرے نہ مارے، او دا عمل دسے، کردار دسے۔ جدوں بازار وچ ٹردا آندا ہووے، کسے دی دی بہن بیٹی گزردی پئی ہے، اکھاں پھاڑ کے نہ ویکھے، اکھاں چکا لوے تاکہ ویکھن والا سمجھ جائے جنہیں نظراں نیویاں کر لیاں نے اے ہور کوئی نہیں، رسول اللہ دا غلام پیا آندا ہے۔ حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ اللہ دے ولی گزرے نے، آپ فرماندے نے اتنا بڑا اللہ دا ولی اس مقام تے آپ پہنچے سن، اللہ دے نال اتنا پیار ہے کہ ہر ویلے اللہ دا ذکر کر دیا رہنا۔ تے جس نے آپ دے سامنے رب دا نہ لینا نا، جیباں شکر نال بریاں ہوندیاں سن، او دے منہ وچ شکر دی پوڑی پا دینی۔ لوگاں نے مذاق کرنا، رب دا نہ لینا کہ سوکھا طریقہ ہے، جے شکر کھانی ہے، گڑ کھانے تے شبلی دے بوہے تے چلے جاؤ، رب دا ذکر کرو، گڑ بھی ملے گا، شکر بھی ملے گی۔ کسی آکھیا شبلی اے لوگ بکھیڑ کر دیں، مذاق کر دیں تے تو شکر کھوائی ہونا ہے، خزانے لوٹائی ہونا ہے۔ فرمایا جے مذاق بھی کرن تے رہندے تے میرے رب دا نام ہے، میرے رب دا نام پہ لیندے نے۔ او سجنوں جے بندے دے سامنے رب دا نام لیا جائے، بندہ اتنا خوش ہوندہ ہے، جے رب دے سامنے محمد دا نام لیا جائے، رب کتنا خوش ہوئے گا۔ اب فرماندے نے کہ میں 400 علماء کل گیا کہ میں ایسی زندگی گزارا دین سکھ کے کہ میرے وسط موت زحمت بن کے نہ آئے، رب دی رحمت بن کے آئے۔ گرمی بھی بڑی ہے تے میں توڑا ذوق بھی نہ پیا، بالکل آخر تے پہنچ دا پیا۔
تو اولی جا بول چھڑو سبحان اللہ اور اولی جا 400 علماء کو لگیا دین سکھیا نبی پاک دا 4000 فرمان میں لکھیا پھر ایک فرمان دا انتخاب کیتا کہ جس تے عمل کرا میری دنیا بھی سمر جائے میری آخرت بھی سمر جائے جس نے اندر میرے آقا نے 4 نصیحتاں کی دیوں پہلی نصیحت حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ فرمانے نے آمنہ دا چن بولے آؤ پہلی نصیحت کی فرمایا اے انسان دنیا واسطے اتنا کر جتنا تو دنیا وچ رہنا ہے بڑی گہرائی والی بات سجنا اس بات نو دل دی تختی تے لکھ لے پل دی خبر نہیں محل پیا بنانا ہے کوٹیاں پیا بنانا ہے بنگلے پیا بنانا ہے پل دی خبر نہیں کی پتا کس موڑ تے ساواں دی ڈوری ٹوٹ جائے او بیلیا دنیا واسطے اتنا کر جتنا تو دنیا وچ رہنا ہے اج تو اولاد واسطے پیا کوٹھیاں بنانا ہے لیکن اس لمحے نو بھی نہ بھلی جدوں تیرا جنازہ پڑھیا جاندا ہے ادھر اعلان ہو جاندا ہے کفن پہنایا جا رہا ہے غسل دتا جا رہا ہے اج رشتہ دار آ کے جنازہ جناب والا تیار پیا ہوندا ہے اولاد دا کی حال ہوندا ہے اگر اولاد صرف دنیا دار ہوئے دین نہیں پڑھیا دنیا دار ہوئے تے اپنے باپ نو ہاتھ لانا بھی گوارا نہیں کر دے جس اولاد واسطے اتنیاں کمائیاں کی دیاں نہیں اونا دا خال ایوے تے میاں صاحب نے ایوے تے نہیں اکھیاؤ اولاد دا خالے ہوندہ ہے چاندی باری جنازہ پڑے آؤ تے ہاتھ نہیں لاندے ڈرے دے او چاندی باری جنازہ پڑے آؤ ہاتھ نہیں لاندے ڈرے دے جنہ خاطر تو گناہ کمائے کتھے نہیں او گر دے جنہ ساری زندگی اپنے رب نو منایا ہوئے انہاں بارے میاں صاحب نے کہ فرمایا جنہ عشق نمازاں پڑھیاں کدی نہیں او مرے دے یہ شک کو بھی ویکھ لے جا کے قبراں تے دیوے بل دے دنیا واسطے اتنا کر جتنا تو دنیا چرانا ہے حضرت شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ پیران دے پیر آپ کے فرمان دینے گھر بنان والے بلڈنگ بنان والے ذرا خیال نہ لستے پیسہ لائیں بناندہ تو پہ آئے رہنا کسے اور نے پر حساب تینوں دینا پینا ہے بات سمجھ رہے ہو دوسری نصیحت میرے آقا نے فرمایا انسان آخرت واسطے اتنا کر جتنی آخرت زندگی گزارنی ہے اے زندگی دنیا دی پانی دے بلبلے دی طرح ہے آخرت والی زندگی مکن والی کوئی نہیں اے زندگی مک جانی ہے اس نے مکنا ہی کوئی نہیں جس زندگی دا بھروسہ ہی کوئی نہیں او زندگی گزارن واسطے اساں دن رات ایک کیتا ہویا ہے تو جس زندگی نے مکنا ہی کوئی نہیں او دی فکر ہی کوئی نہیں لمحہ فکری آئے تیرے تے میرے واسطے میرے بھائی جی میں بابا بازار چاہی نا کدی اس دکان تے جاندہ ہے کدی اس تے ایک جوان کلو گزرے آتے بابا روندہ پہ ہے آکھیا بابا رو کیوں نے ہیں آکھیا میری ایک ڈیوٹی سی وہ اپنی ڈیوٹی پہ پوری کرنا بابا کی ڈیوٹی فرمایا میری اللہ نے ڈیوٹی لائی ہے کہ میں بندیاں دی اپنے رب نال صلح کرونا بات سمجھ رہے ہو بابا پھر کے بنے ہیں فرمایا بڑی کوشش کیتی ہے ہاں میرا رب مند ہے پر اے بندے نہیں پہ مند ہے کوئی آدھا ہے میری دکان بند ہو جائے گی میں آدھا نماز دا ٹائم ہے سڑا کاروبار رک جائے گا میں آدھا اللہ دی طرف توبہ کر لو آدھن اجے بڑا وقت پہ ہے بڑی لمبی زندگی ہے چاند دن گزرے نا
بابا قبرستان جوان پہنچیا ہوتے ویکھیا بابا قبران تے جاندہ ہے کدی اس قبر تے کدی اس تے بار بار بابا جی اتھے فرمائے ڈیوٹی کوئے بندیاں دی رب نال صلح کرونی بابا پھر نتیجہ کی نکلی فرمایا نتیجہ کٹی بیٹھا ہاں ہون ایک قبران علی مندن پر میرا رب نہیں پیا منندہ او وقت آن تو پہلا ہوں میرے بھائی اپنے رب نو راضی کر کہ فرمایا دنیا آخرت واسطے اتنا کر جتنی تو آخرت کے اندر زندگی گزارنی تیسری نصیحت تیرا تے میرا کریم نبی بولے آؤ میرے آقا نے فرمایا انسان رب دی اتنی عبادت کر جتنا تو رب دا محتاج ہے بندہ سا وچ رب دا محتاج ہے یہ اللہ نہ چاہے تے بندہ سا نہیں لے سکدا اللہ بندہ نہ چاہے اللہ نہ چاہے تے بندہ سا نہیں لے سکدا او سجنوں بندہ ساتاں لیندہ جے رب چاہے ویکتاں سکدا جے رب چاہے قدم تاں پٹ سکدا جے اللہ چاہے جتنی تینو رب دی محتاجی ہے اللہ دی اتنی عبادت کر سجنوں او اللہ دے ولیہ نے کس انداز چ اللہ دی عبادت کی تھی میاں شیر ربانی رحمت اللہ علیہ آپ دا ایک مرید آپ دے کول آیا ایک ٹرک آٹے دا بطور تحفہ دیتا ہے کہ بے حضور اسنو قبول کر لو آپ نے اپنے خلیفے نو آکیا جا بیلیا اسنو غریبان دے وچ تقسیم کر دے شام ہوئی پوچھیا بیلیا سارا تقسیم کر چھڑی کہ کچھ بچا کے بھی رکھی بڑی توجہ والی بات ہے آکیا حضور ایک تھیلا بچایا ہے کادے واسطے بچایا کہ صبح تو سمی ناشتہ کرنا ہے میں بھی ناشتہ کرنا ہے اللہ دے ولی دی اکھاں میں چترو آ گئے رو کے آکیا بیلیا گارنٹی دینا ہے کہ صبح تک میں زندہ رواں گا آکیا حضور اے تے گارنٹی کوئی نہیں اپنی گارنٹی دینا ہے کہ صبح تک تو زندہ رہیں گا آکیا حضور اے بھی گارنٹی نہیں دے سکدا اللہ دے ولی نے رو کے آکھیا جس رب نے تینوں ساری رات زندہ رکھنا ہے زندگی دے اتنے سادے چھڑنے نے صبح تینوں نشتے واسطے مرن نہیں دیندہ لپ آٹے دی واسطے مرن نہیں دیندہ اند کر جا اے تھیلا بھی غریباں وچ تقسیم کر دے اللہ دے ولیاں دا ایک اپنا انداز ہے تے میرے پیرے باؤں نے میں تو نہیں آکھیا آج دے پیران دی سارے پیران دی چاند وچو جڑے صرف تسبیح وکھاوے دی پھر دینے تے پلے ہے کچھ نہیں نماز دی پابندی نہیں سارے کم حضور دی سنت دے مخالف تے میرے پیرے باؤں نے پتا کہ آنکھیں نہ پیران دی گل کر دے آیا تے تسبیح دا تو کسبی ہویا مارے دم ولیاں من دا من کا ایک نہ پھرے گل پالے پنجی تسبیحاں دین لگے جا گل گھوٹو آوے دین لگے جا گل گھوٹو آوے تے لین لگیا جٹ شیاں پتھر دل جنہاں دے میرا قوم باغی اتھے دسنا زایا میاں میرا دل چاہندہ ہے اس پیر دی بھی گل کیوں نہ کرا تھکے بیٹھے ہو میری عادت تو ویسے تقریر میں زیادہ پیا کرنا کردہ میں تھوڑی ہاں پر تھوڑی جی فرمائش ہے یہ تھوڑی جی تقریر کر کے تو پھر گل مکانا یہ تو تھکے بیٹھے ہو تاں بھی کرنی ہے یا نہیں تھکے بیٹھے تاں بھی کرنی اولی جا بول چھڑو سبحان اللہ اچھا بولو سبحان اللہ اس پیر دی گل کیوں نہ کران جدو نا علی زمانہ زین العابدین خدا
جدے سامنے باپ ذبح ہویا جدے سامنے ویر کش گئے جدے سامنے علی اصغر ورگا لال قربان ہو گیا جدے سامنے باپ دی لاش تے گھوڑے دوڑائے گئے جدے سامنے اونو محمد قربان ہو گئے او جدہ گھر لٹ گیا ہے سارا دن قربانیاں ہوندیاں رہیاں سید زادہ ویدہ رہے آئے لوگوں ویکھو تے صحیح کتنا جذبہ بلندے کتنی اللہ دے نال محبت ہے کتنا اللہ دے نال پیار ہے کتنا اللہ دا سینے دے اندر عشق ہے جدوں رات دا ٹائم ہویا ہے زین العابدین نے لباں تے کوئی گلا نہیں کوئی شکوہ نہیں لباں تے پتہ کڑے جملے نے یا اللہ تیرا شکر ہے یا اللہ تیرا شکر ہے میرے بابے دیاں قربانیاں نو قبول کر لے آئی صدقہ و خیرات دا عالم کی زندگی کس انداز پہ گزار دینے جڑے مقبول خدا نے اللہ دا ڈر کتنا خوف کتنا ساڑھے کلو تے 5 ویلے دی نماز نہیں پڑھی جان دی زین العابدین روزانہ 1000 رکعت نماز نفل پڑھ دے جدہ سینہ ٹھریا بندہ بولے سبحان اللہ 1000 رکعت نماز نفل پڑھنی صدقے جاں غریباں دی انج مدد کرنی کہ رات نو جانا راشن بوری وچ پا کے نا موڑیاں تے چاہ کے غریباں دے گھر پہ پہنچان دیں لوگاں نو پتہ ہی نہیں لیاؤن والا کون ہے دین والا کون ہے اساں تے کسی نو 100 روپیہ دے ویے نا جنی دیر تائیں نانا لوے اسی خوش نہیں ہوندے زین العابدین دی کے عادت صدقے جہاں بوری چاہی موڑیاں تے رکھی پتر آ گیا جی دانا امام باقر آکھیا بابا اے منو سامان دیو میں کسے دیدے کول جانا ہے میں پہنچا کے آنا امام زین العابدین دی انکھاں میں چترو آ گیا رو کے آکھیا بیٹا اگر بوری تیرے موڑیاں تے رکھاں تینو نام ہی دسنا پوے گا گھر دا پتہ بھی دینا پوے گا اے میرے پتر میں کسے نو کسے دے سامنے رسوا نہیں کرنا چاہنا میں اے چاہنا جس نو میں پیا دینا یا اس نو پتہ ہوئے یا میرے رب نو پتہ ہوئے کریم نبی دے غلام میرے آقا دا کلمہ پڑھنے والے زندگی کنج پہ گزر دیئے اساں تے میرے بھائی ساڑھا خالے باپ بیٹے دا خیال نہیں پیا کرداؤ بیٹا ماں باپ دا خیال نہیں پیا کرداؤ رشتہ دار جناب والا ایک دوجہ دے دشمن بنے ہوئے نے برادری والیاں نے ایک دوسرے دی جناب والا مخالفت دا ذمہ لے آیا سجنہ توجہ کرنا اے گرانا او گرانا ہے جنہ انسانہ دا تے خیال کیتا جانوران دے حقوق نو بھی پامال نہیں کیتا امام باقر رضی اللہ تعالیٰ نے فرمانے نے میں کی وقیا رات دا ٹائم ہے ساڑھے دروازے تے جنگل چک دوڑ دی ہرن آئیے جنہیں آکے دستک دیتی بوئے تے دستک بھی دین دیئے میں بوہ کھولیا وقیا ہرنی ہے میں حیران ہو گیا پیچھے ہٹایا ہٹیے میں دروازہ بند کیتا دوبارہ دروازے تے پھر آ گئیے دستک دین دی میرا بابا نماز پیا پڑھ دائے بار بار دستک بھی دین دیئے میں سوچیا لگ دائے اے دکھیے دکھ درسن وستے آئیے اے پریشانی منن وستے آئیے اے غم زدہ ہے غم دور کرن وستے آئیے پر میرا دل نہ دہرنی دروازے تو دستک بھی دین دی پئیے تے بول کے پتہ کیاں دیئے گی ہاں کھل بوئے ویکھ کے دردان دے مارے آ گئے کھل بوئے ویکھ کے دردان دے مارے آ گئے سن غما دے امار ماں تیرے دوارے آ گئے ادھر میرے باپ نے سلام پھریا پوچھیا بیٹا کون ہے آکھیا بابا ہرنی ہے آکھیا پتر بوا کھول دے دروازہ کھولیا ہرنی قریب ہوئی کن دے نال منہ لایا زین العابدین نال گل کر دیئے زین العابدین نے بات سنی اکھوں میں چترو آ گئے گل کی کر دیئے میرے بچے شکار ہو گئے نے ماں
جانور پر دکھیے اپنے بچیاں دی جدائی گوارا نہیں او سجنوں جانور بھی ہوئے ماں ہوئے اپنی اولاد تو دور نہیں رہ سکتے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ نے جناب والا دینار لے تھیلی جائی ہرنی اگے گیا پیچھے پیچھے ہرنی بازار چ لے گئی جس شکاری نے شکار کی تو بوئے تے لے گئی دروازے تے دستک دیتی انہیں بوا کھولیا پوچھیا تیرے کل ہرنی دے بچے نے آکھیا حضور ویچنے نے کتنے دے پیسے دیتے بچیاں نو نال لے آؤ امام باقر فرمانے نے لوگو جدو میرے بابے نے ہرنی دیا بچیاں نو چایا کھو جاؤ تے ہرنی خوش ہو کے میرے بابے دے نال ٹر دی پئیے میری آنکھاں میں اچھرو آگئے رو کے کیا بابا انسانہ دی تے خدمت سمجھوں دیئے تو سانتے جانوراں دا بھی اتنا خیال پہ کر دے کیوں اتنا خیال کیتا جا رہا میرے آقا نے فرمایا الخلق و عیال اللہ مخلوق اللہ دی عیال ہے جڑا بندہ اس مخلوق نال پیار کر دے رب او دے نال پیار کر دے لیکن ساڑھا حال کیے پتر ماں باپ دا خیال نہیں کردہ رشتہ دار ایک دوجے دے دشمن اگر کوئی چار گھر رل کے باندھے پہن دوجے کوئی نہ کوئی شیطان صفت بندہ کھڑا ہو جاندہ ہے جڑا لڑائی پہ باندھا ہے انہوں نے پھوڑ دے میرے آقا نے فرمایا قیامت والا دن ہوئے گا 3 قسم دے بندے جنت چ جانا تے دور دی گل ہے جنت دی خوشبو بھی نہیں سنگ سکن گے انہاں وچ پہلا بندہ جڑا لگدیاں نو پھوڑدا ہے جوڑدا نہیں لگدیاں نو دور دور کردا ہے معلوم ہویا رشتہ داراں نو لڑان والا جہنمی ہے تے صلح کران والا جنتی ہے پہلی نصیحت کے فرمایا انسان دنیا واسطے اتنا کر جتنا تو دنیا وچ رہنا ہے آخرت واسطے اتنا کر جتنی آخرت زندگی گزارنی دوسری نصیحت تیسری رب دی اتنی عبادت کر جتنا تو رب دا محتاج ہے چوتھی نصیحت انسان گناہ اتنا کریں جتنے دی سزا تو برداشت کر سکے بات سمجھ رہے ہو جتنے دی سزا سہ سکیں گناہ اتنا کرنے جتھے اج اساں ہور بہت سارے گناہ کرنے اتھے کہ بھی بہت وڈا گناہ کرنے اب ماں باپ دی نافرمانی ماں باپ بلاندے رہن اس نو پرواہی کوئی نہیں میں نو امی بلا رہی ہے میں نو بابا بلا رہے ہیں کیا میرے آقا جدو معراج دی رات عرشیں تے گئے نا حضور نے ایک گروہ دی حالت ویکھی جنہاں نو اگ دے صندوقاں وچ بند کیتا جا رہے ہیں میرے آقا نے فرمایا جبرائیل ایک کون لوگ نے جنہاں نو اتنی دردناک سزا دیتی جا رہی عرض کیتی یا رسول اللہ اے او جوان نے جڑے دنیا دے اندر اپنے ماں باپ نو دھکے مار دیں سجنوں اپنے اپنے گرے بانا میں جاتی مارو میرے آقا دی بارگاہ وچ غلام حاضر ہویا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کسے دے بارے پتہ کرنا ہوئے اس بندے تے رب راضی ہے کہ ناراض ہے تے کی طریقہ ہے توجہ ہے میرے والے حضور نے یہ نہیں فرمایا کہ نمازی ویکھ لینا حالانکہ نماز پڑھنا بھی تے رب دی رضا والا عمل ہے حضور نے نہیں کیا روزے دار دیکھ لینا حاجی نہیں ویکھنا زکاة دین والا نہیں میرے آقا نے فرمایا کسے دے بارے پتہ کرنا ہوئے اس تے رب راضی ہے کہ ناراض ہے اس جوان دے گھروں پتہ کروا لینا یہ اس تے ماں باپ راضی نے ایمیں سمجھنا اس تے رب بھی راضی ہے اس تے مدینے علی مصطفیٰ بھی راضی ہے خدا بھی راضی ہے وہ ماں باپ دی رضا دے اندر اللہ نے اپنی رضا رکھی جس بندے تے ماں باپ ناراض نے اس تے رب بھی ناراض ہے اللہ سونا عمل دی توفیق عطا فرمائے جتنے رشتہ دار تو سنبیلی سنگی ساتھی آئے ہو اللہ کریم تو انہوں ہر قدم دے بدلے لا تعداد نیکیاں عطا فرمائے سونا اللہ مرحومہ دی قبر نو منور فرمائے خود صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے قبر نو جنت دے باغیں چو ایک باغ بنائے وما علینا الا البلاغ المبین اچھا
کام بڑا لمبا ہو جائے